علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم الحلف منفقۃ للسلعۃ ممحقۃ للبرکہ او کما قال علیہ الصلوۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو بزرگوں پائیو، درس بخاری شریف سڑی گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر بخاری شریف دی جو حدیث پاک میں آپ حضرات کے سامنے عرض کرنا چاہ رہے ہیں، اس حدیث پاک دے راوی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، قسم دے نال تاجر دا مال تے بک جائے گا، سامان اس دا بک جائے گا قسم دے نال، لیکن رزق دے وچوں برکت ختم ہو جائے گی۔ اللہ اکبر، قسماں دے نال قسماں کھادیاں مال تے وک جائے گا لیکن رزق وچوں برکت ختم ہو جائے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اے فرمان اقدس ہے۔ اکثر تسی ویکھیا ہونا ہے کہ تاجر جدو اپنا مال ویچدے نے تو اپنے مال دی تعریف دے اندر کی مبالغہ کر جاندے نے، یعنی او گلاں کر جاندے نے جڑیاں خوبیاں مال دے اندر ہوندیاں بھی نہیں، اور بسا اوقات اس دی قیمت دے اندر ریٹ دے اندر جھوٹیاں قسماں اٹھا جاندے نے کہ اللہ دی قسم مینوں اینے دا ملیا ہے، مینوں اینے چ پیا ہے، حالانکہ جھوٹ بول رہے ہوندے نے تاکہ گاہک ساڈی بات تے ساڈی قسم سن کے یقین کر جائے اور کہے واقعی اس نو اتنے چ ہی مال پیا ہے، پھر میں جو اپنی مرضی دا ریٹ لاواں گا تو گاہک خرید لوے گا۔ تو جھوٹیاں قسماں چک کے اپنا مال ویچن واسطے یہ کرتے نے۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جھوٹیاں قسماں کھان نال مال تے وک جائے گا، پر برکت بس اے برکت ہی تے اسی حاصل کرنی سی جڑی چلی گئی، تے جے برکت ہی نہ رہی تے رزق جنہ زیادہ مرضی پیا ہوئے او دا کی فائدہ؟ رزق تھوڑا بھی ہوئے تے اللہ تعالیٰ او دے چ برکت پا دے وے، ہاں جی، تو بڑی بات ہے۔ تے جے رزق جتنا مرضی زیادہ ہوئے تے جے ہوئے ہی بے برکتہ او دا کی فائدہ؟ پھر کل نو اوہی اولاد جنہاں نو بے برکتہ رزق کھوایا ہوندا ہے وہی اپنے باپ نو چھتر مار دے نے، وہ کیوں ہے؟ اے نحوست ہوندی بے برکتی دی۔ تو تاجر نو چاہیے ایسا کم کرے، اس طرح اپنا مال بیچے کہ منافع بھی مل جائے لیکن بے برکتی بھی نہ ہوئے، برکت ختم بھی نہ ہوئے مال وچوں، اللہ تعالیٰ منافع بھی عطا فرما دے نال برکتاں بھی عطا فرما دے، کیونکہ رزق دا اثر اولاد وچ ضرور ہوندا ہے، گل یاد رکھنا۔ جویں دا رزق اسی اولاد نو کھواواں گے او دا نتیجہ ساڈے سامنے ایک نہ ایک دن ضرور آنا ہے۔ مسلم شریف دے اندر حدیث پاک ہے جس تے روایت کرنے والے جناب حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، ثلاثۃ لا یکلمہم اللہ یوم القیامہ ولا ینظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ حضرت ابو ذر فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، تین بندے ایسے نے قیامت والے دن اللہ تعالیٰ انہاں دے نال کلام نہیں فرمائے گا، نہ ہی اللہ تعالیٰ انہاں وال نظر رحمت فرمائے گا، اور نہ ہی اللہ تعالیٰ انہاں نو پاک فرمائے گا، اور فرمایا انہاں واسطے دردناک عذاب ہوئے گا۔
عرض کیتی کہ یا رسول اللہ تین بندے کیڑے نے اتنے بدبخت؟ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا انہاں وچوں پہلا بندہ وہ ہے جڑا تکبر اور غرور دی وجہ دے نال اپنی چادر یا شلوار تلے لٹکان والا ہے۔ حالانکہ مرد واسطے حکم کی ہے شلوار یا چادر بنی ہوئے وہ کتنے ہونی چاہیے؟ گٹیاں تو اوپر ہونی چاہیے، گٹے ننگے ہونے چاہیے نے۔ اے ضروری نہیں کہ نماز وچ ہوے تے اگے پیچھے اسی پھر ہوویں۔ کئی لوگ نا اگے پیچھے گٹیاں تو تھلے تے جدوں نماز آئی، نماز دا ٹائم آیا ادو پھر اوپر کردے پھردے ہوندے نے۔ تو نماز ہوے یا نماز تو علاوہ ہر حال دے اندر مرد واسطے، ایمان والے بندے واسطے یہ حکم ہے وہ دی چادر یا اس دی شلوار جو بھی پہنے ہویا وہ کتنے ہونی چاہیے؟ گٹیاں تو اوپر گٹے ننگے ہونے چاہیے نے مرد واسطے، جبکہ عورت واسطے کی حکم ہے اس دے گٹے ٹکے ہونے چاہیے۔ ہن کام کی ہو گیا؟ الٹ ہو گیا۔ جنہ ٹکنے سی وہ دکھاؤندیاں پھردیاں نے تے جنہ نے نہیں سی ٹکنے وہ ٹکی پھردے نے۔ اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے، پٹھا ہی سلسلہ چل پیا۔ بہرحال تو ایک بندہ ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا تکبر اور غرور دی وجہ نال، جڑے نوجوان نے نہ پچھلا زمانہ نہیں ویکھیا تو تسی سیانے بندے جڑے بیٹھے تانوں پتہ ہے پرانے دور دے اندر نا چادراں بندے سن نا لوگ چادراں تے پھر چادر وکھان واسطے وہ اینی ہے کہ جناب گٹیاں تو تھلے ہونی تے وہ پیچھے ایداں لمکدی تے زمین تے رگڑدی پھردی ہونی ہے۔ یہ لوگ اس طرح کرتے سن پرانے دور دے اندر، تسی شاید ہاں جی تو یہ منع ہے، یہ تکبر دی علامت ہے، یہ منع ہے اس واسطے گٹیاں تو اوپر ہونی چاہیے، حکم ہے۔ بہرحال ایک یہ بندہ، دوسرا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے وہ بندہ جس دے نال اللہ تعالیٰ کلام بھی نہیں فرمائے گا، وہ نظر رحمت نہیں فرمائے گا، انہوں پاک بھی نہیں فرمائے گا۔ دوسرا بندہ کہڑا فرمایا والمنان، جڑا بندہ کسی نو کچھ دے کے نہ پھر احسان جتاوے۔ میں تے تینوں آ دیتا سی، میں تے تیرے نال آ کیتا سی، میں تے انج کیتا سی، میں تے تیرے تے آ احسان کیتا سی۔ تو دے کے جڑا بندہ کسے ماڑے بندے نو، غریب بندے نو کچھ دے کے پھر احسان جتاندا پھرے، فرمایا وہ بھی اتنا بدبخت بندہ ہے کہ اللہ تعالیٰ وہ نال قیامت والے دن نہ کلام فرمائے گا، نہ وہ نظر رحمت فرمائے گا، نہ ہی اللہ تعالیٰ اس نو پاک فرمائے گا۔ اور تیسرا بندہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ تاجر جڑا جھوٹیاں قسماں کھا کے اپنا سودا بیچن والا ہے۔ اے تین بندے، چونکہ ایک جملہ آخری میرے موضوع نال متعلق سی، میں پوری حدیث پاک سنا دیتی، تمہیں پتہ میری عادت ہے ایک جملہ بھی حدیث میرے موضوع نال رلدا ہوئے میں پوری حدیث پاک سنا دینا۔ دوسری ایک حدیث پاک سماعت فرماؤ، مسند امام احمد بن حنبل دے اندر حدیث پاک ہے، جس نو روایت فرمان والے جناب حضرت عبد الرحمن بن شبل رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ان التجار هم الفجار، فرمایا جڑے تاجر نے، اکثر تاجر فرمایا وہ بدکار تے گناہگار ہوندے نے۔ عرض کیتی گئی یا رسول اللہ کیا خرید و فروخت حلال نہیں؟ فرمایا کیوں نہیں، خرید و فروخت حلال ہے، لیکن وہ تاجر جڑے گناہگار ہوندے نے وہ کیویں ہوندے نے؟ فرمایا گل کردے نے تے جھوٹ بولدے نے تے مال جدو ویچدے نے تے جھوٹیاں قسماں کھا کے مال ویچدے، تو جھوٹیاں قسماں کھا کے وہ گناہگار ہو جاندے نے۔ تاں فرمایا اکثر تاجر جڑے نے وہ گناہگار ہوندے نے۔ اللہ اکبر۔ جلدی دے نال دو حدیثاں، دو جملے میں آخری عرض کر کے تے اپنی بات مکمل کرن لگا۔ احباب گرامی، جامع ترمذی شریف دے اندر حدیث پاک ہے جس نو روایت فرمان والے جناب حضرت رفاعہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے، آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، عید والے دن فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھان واسطے تشریف لے گئے۔ حضرت رفاعہ کہندے میں بھی نال ساں، تو اوتھے جتھے عید پڑھنی سی اوتھے کافی تاجر لوگ اپنا مال ویچ رہے سن، جس طرح عید والے دن نا خرید و فروخت ہوندی کثرت دے نال، تانوں پتہ ہے، تو اتنے لوگ مال ویچ رہے سن۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں تاجراں نو ویکھ کے نا تے مخاطب ہو کے ارشاد فرمایا، یا معشر التجار، اے تاجرو دا گروہ میری گل سنو۔ انہاں توجہ کیتی آپ صلی اللہ علیہ وسلم، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان التجار یبعثون یوم القیامہ، میرے آقا کریم صلی اللہ ان التجار یبعثون یوم القیامت فجارا، آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ قیامت والے دن تاجر جڑے نے ایک گناہگار اٹھائے جان گے، تاجر جڑے نے قیامت والے دن گناہگار اٹھائے جان گے، الا من اتق اللہ وبر وصدق، فرمایا ہاں او تاجر گناہگار نہیں ہون گے، کیڑے؟
فرمایا جڑا اللہ کو ڈرے نیکی کرے تے سچ بولے سبحان اللہ فرمایا وہ نیکوکار ہوں گے بلکہ تاجر دی شان اور فضیلت کتنی ہے وہ بھی سماعت فرماؤ لیکن یہ کیڑے تاجر واسطے جڑا سچا تاجر ہوئے جھوٹیاں قسماں نہ چکے حقیقت بیانی کر کے تے اپنا مال ویچے ایسا سچا تاجر امانتدار تاجر وہ دے واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جامع ترمذی شریف دے اندر حدیث پاک ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سچا تے امانتدار جڑا تاجر ہے وہ قیامت والے دن نبیاں دے نال ہوئے گا صدیقین دے نال ہوئے گا شہداء دے نال ہوئے گا سبحان اللہ سبحان اللہ یہ نہ سمجھنا کہ ساریاں حدیثاں تاجران دی برائی دے اندر بھی آئیاں نے یہ انہاں دی برائی چاہیاں نے جڑا برا کردے نے جڑے جھوٹ بولتے ہیں اپنا مال ویچن واسطے کذب بیانی کرتے ہیں غلط بیانی کرتے ہیں اور گاہک نو مطمئن کرن واسطے لٹن واسطے ہاں جی اپنے مال دی بے جا تعریف کرتے ہیں انہاں واسطے یہ وعیداں بھی آئیاں نے لیکن جڑا سچا تاجر ہے نا سچا تاجر وہ دی شان تے فضیلت بھی بڑی ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا امانتدار تے سچا تاجر قیامت والے دن کہنا نال ہوئے گا انبیاء دے نال ہوئے گا صدیقین دے نال ہوئے گا تے شہداء دے نال ہوئے گا خدا حشر اللہ تعالیٰ انہاں ہستیاں نال فرمائے گا اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین